ماں چلیے، میں تینوں لین واسطے آیا ہاں۔ ٹھیک آ، چل پئے۔ ہیں؟ چل پئے آں۔ اوتھے وی رونق نہیں آ، عید آ گئی آ۔ ہاں۔ جا کے کوئی روزے افطار کراؤنے آں۔ اوتھے دل لگ جاندا۔ خیر خیرات کراں گے۔ ساری عمر جی گھر بنایا ہیگا، اوتھے دل لگ جاندا، ایتھے وی لگ جاندا، اوتھے وی لگ جاندا۔ دل تے ماں لاؤنا پینا گا۔ ہور صحت ٹھیک رہندی آ؟ ہیں؟ ایہہ ماں تینوں کتھے جھوٹے دین ڈیا؟ اج مطلب نوں آیا آ گیا۔ تے روزے رکھدا تیرا پتر آ کے، اگے نہیں سی رکھدا؟ ہاں؟ روزے سارے رکھنے ماں۔ ہاں۔ ماں میری، میری گل سن، سانوں چھڈ کے جاویں نا، تینوں تے کمی رہ گئی ساڈی کوئی خدمت تھوڑی کرنے سارے آ۔ تیری دوہتری بیٹھی آ، تیرے دوہترا بیٹھا تیرا، اک تیرا پتر بیٹھا اے، سارا ٹبر بیٹھا، سارے تیرے تن پتر اکٹھے رات اتھے ہو جاندے نیں۔ میری بہت خدمت کردے نیں، دوہترے، پوترے، پت بہت خدمت کردے نیں۔ تے فیر پنڈ کی لین جانا؟ خیال کردے نیں، بہت دیکھ بھال کردے نیں۔ ہاں، کردے نیں۔ امی اردو بولن لگ پئی، شہر جان کے۔ ماں دا پنڈ چ۔ امی شہر جا کے اردو بولن لگ پئی ساڈی وی ماں۔ ہیں؟ تے ہن توں جانا عمر دے نال؟ نہیں، ہن نہیں جانا، میں ایتھے جانا۔ اچھا، ایہہ کی لین آیا سی؟ تینوں لین ہی آیا سی؟ ایہہ ویسے ملن آیا سی۔ ہاں جی، مینوں کہندا ماں لین واسطے آ۔ تینوں ہوٹے چکر تاں ہی دین ڈیا بئی چکر دے، میں ماں دے نال آ جا۔ آ قدرتی میں آ گیا تے تینوں میں پھڑ لیا اوتھوں۔ ایہہ آہندا بئی ماں ساڈے اوتھے رونق سانوں چاہیدی آ۔ اچھا۔ تے ماں جے جاندی، ماں کہندی ایتھے جاواں۔ ماں دا دل لگا لگدا۔ دل لگا، ایتھے وی رونق تے ویکھنی۔ تے جدوں ماں پنڈ جاندی، فیر ایدھر نوں دل کردا۔ اوتھے چلے نہیں چک تے اوتھے وی دل لگ جاندا۔ میری ماں بھولی ہوئی، بھولی ماں، جتھے دل کیتا۔ پتر سارے اکو جیہے پیار کردے آ، سارے پتر کوئی کسر نہیں چھڈدے۔ ماں نے اپنے پت اک نظر وچ ہی ویکھے نیں۔ ہیں؟ ہے وی اکو طرح دے۔ ویکھے نیں۔ ہاں۔ اک نظر چ کسے نال فرق نہیں پایا ہیگا۔ نہ کسے دی شے نہیں ماری آ۔ ماں، اوہ جیہڑے حالات ایہہ بن گئے نیں کہ پنڈاں وچ رونقاں رہ نہیں گئیاں ماں۔ کوئی نہ۔ اگے پنڈ جا کے دل لگدا سی، میں وی پنڈ جاندا رہندا نا۔ اوہ لوکاں چ پیار محبت ہی کوئی نہیں رہ گیا۔ اوہ لوک سیانے تے اوہ ختم ہو گئے نیں۔ ختم ہو گئے۔ ہیں؟ ہاں جی۔ اوہ پیار محبت ہی ختم ہو گیا لوکاں دے وچ۔ ہو گیا۔ اسیں پنڈ جانے آں، ہر دوسرے چوتھے جائی دا، لیکن اوتھے جا کے مزہ نہیں آؤندا۔ کوئی اوتھے لبھدے بندے کوئی نہیں۔ کوئی بندہ آؤندا جاندا کوئی نہیں آ جاندا۔ اگے بیٹھ کے باہر بہی دا سی، منجیاں ڈاہ کے تھڑیاں تے بندے اکٹھے ہو جانے، گپ شپ مارنی سارے۔ تے آکھنا چلے نا، توں اپنے پتاں نوں وکھرے کر دے، اپنی زمین ناں لوا دے۔ تے میرا ہوں نا آکھنا بھرم بنیا۔ میں کہیا توں تاں میں نا چاہواں چلے اس طرح تھڑیاں تے بہہ کے روٹیاں چلے۔ اوہناں ماں پرانا دور ویکھیا سی کہ اکٹھ چ بڑا اتفاق اے نا، تے بڑا بھرم اے، بھرا اکٹھے رہن تے بڑا بھرم ہوندا ماں۔ تے ساڈے تسیں ویکھ لو بئی جدوں بابے کرم داد نے چڑھاڑ کیتی تے پتراں سر تے، بھراواں سر تے، بھتیجیاں سر تے کیتی اے نا۔ ہاں جی۔ تے لوکاں نے صفت وی کیتی آ کہ بئی جیہڑی گل کہندا سی مندے، مگر علاقے چ وی لوک مندے سن، اسے واسطے مندے سی نا بئی وڈے جیہڑے بندے دانا بندے ہوندے نا، اوہ گھر وچ گھاٹا کھا کے وی اپنا اوہ بھرم جیہا نہیں گواؤندے۔ مطلب کرم داد دے چاچے نے وی بہت، اوہناں نے کی کیتی، اپنے حصے گھروں دھیاں دے دے دتے۔ زمیناں برابر تے کر دتیاں، دو دھیاں دے حصے گھروں دے دتے۔ نہ، فیر وی ماں چنگی مطلب اپنی بچا گیا اپنے دور دے وچ۔ اس طرح سی نا بئی اودوں کسے عورت دا کم نہیں سی کہ باہر آ جائے کتے۔ ہیں؟ ہاں، اکٹھا ہی۔ اودوں عورتاں دا ماں ایہہ تے گل سی، کسکدیاں نہیں سی۔ جو لیا تا کھا لیا عورتاں نے، جو لیا تا پہن لیا اوہنے۔ اک تھاں پردے تے جانا اوہناں نے۔ دوویں گھر اکٹھے ہوندے سی نا۔ ایہناں بابے کرم داد دے، اللہ بخشے، پال سی نے، اللہ جنتاں وچ گھر اوہناں دے نا، اکٹھی ہر چیز ہونی۔ کپڑے تھاں دے حساب دے، عورتاں بندیاں دے اکٹھے کپڑے لیاؤنے، اکے جیہے ساریاں دے ہونے۔ اودوں کوئی بولدا، جرأت نہیں سی کسے اگے بولن دی۔ کرو، اوہناں دے ڈری جاندا سی۔ پامنی نے آؤنا گھر، چوراں ہونا، چوراں نکل کے آکھنا، "آ گیا پامنی، بولیو نہ اچی۔" اوہ وڈیاں دی حیا کردے سی، نالے اودوں نا بندے وی چنگے سن نا، مندے وی سن نا، ہن مندا کوئی نہیں۔ ہر گل ہر بندہ گھر چوری آن۔ ہن ہر بندہ گھروں کوئی چوری آ۔ ساڈی آ تے دوہتری نہیں مندی۔ ساڈی ہن آ پیا۔ ماں کیہڑا احساس کردی آ؟ ہیں؟ بھراواں نوں کوئی شے نہ مارن دے۔ ایہدی ماما نہ آکھن گندی، آکھن نہیں ماما، ماما اچھی آ۔ ماما اچھی آ۔ تیرے بھائی کتنے ہیں؟ دو ہیں؟ نام کی ہے؟ نام کیا ہے ان کا؟ ہاں۔ ویس تے احمد؟ ویس تے احمد۔ ویس آندی ہے نا، ویس۔ امی، میں اک حساب لایا، رشتہ تے سارا ہوندا، لیکن دھیاں دا، پتراں دا ماواں فرق رکھدیاں۔ کسے ٹائم ویکھیا جا تے پیار محبت دھیاں بہت دیندیاں نیں، دھیاں دے بچیاں نال ماواں بہت پیار کردیاں۔ ایہہ کی گل اے؟ نہیں، نہیں۔ ایہہ ویسے ساڈی سوچ آ، تے گل کوئی ہے۔ دھیاں نے فرق نہیں کردیاں۔ دھیاں قدرت ولوں دھیاں بہت زیادہ اپنے ماں پیو دا بھلا کردیاں نیں۔ اس وار تسیں اوہناں دی اولاد نال کیا کردے او؟ نہیں، نہیں، اولاد نال کری دا خیر ٹھیک آ، پوترے پوتریاں وچ تھوڑا جیہا نا انیس ویہہ دا فرق ہو جاندا۔ نہیں، نہیں، صحیح دس گل۔ ایہہ صحیح گل دس بئی پتر کردے بڑا اے۔ پتر کردے ای بڑا اے۔ دھیاں جوائی جیہڑیاں اوہ 18، 20، 25 سال دیاں ہوندیاں۔ دھی جیہڑی ساریاں نے نا بہت، سب نے پیار کیتا۔ اچھا۔ سب نے پیار کیتا۔ نکی ہوندی نا تصویراں لیاؤن آئے نا، بس چکنا سارا پریز ہونا نے سارا ایہناں۔ اوہ تاں ہے ای کلی سی نا۔ کلی سی، بچہ نہیں سی کوئی گھر گیا۔ ننی نے فیر ایہنوں پالیا پولیا، نانکے جاندی نہیں سی ہوندی۔ اچھا۔ ایتھے رہندی سیگی۔ تے میں اوہ گل کردا، تسیں ایہہ اس طرح تیری دوہتری ہے نا، توں ایہنوں ویکھ لے، تیرا دل سارا خوش ہو۔ میں آوازاں ماری، میں کہیا، ویکھو چھیتی کوئی ہیٹھاں نہ کتے ڈگ جاوے، کتے ویکھو کون آوازاں ماردا۔ تیرا دھیان ایہدے وچ ہوندا اے۔ رابعہ اُرے آ جا، رابعہ، آوازاں ماردی رہواں گی ایہنوں۔ تے تیرا مطلب ایہہ خیال کردی جنا توں کردی؟ نہیں، ہاں؟ چھوٹی بچی ہے نا۔ نہیں، نہیں، ماں اونج کردی تے ہے۔ بچی، اوہدا نانی کہندی، جے کوئی گل کرے، ایہنوں مارے یا کوئی شرارت کرے، تے نانی نوں آہدے، نانی آ، بئی بلکہ ایہنوں کہہ لیا۔ ماردا اے۔ ماردا اے۔ اچھا، ہن عید کتھے کرنی ماں؟ پنڈ کرنی، کتھے کرنی؟ چک کرنی۔ میں وی پنڈ ای کرنی آ۔ چک ای کرنی، میں تے ننی نے تے جیے نے جانا سی چک۔ باقی نیاݨیاں نوں نال لے جا، چلاں گے، نیاݨے کی آکھنا؟ سارے نال چلنا، بڑی خوشی والی گل آ، کوئی گل نہیں آ۔ عید ماں پنڈ ای مزہ آؤندا اے۔ عید کرو۔ رونقاں تے کوئی نہیں خیر، نہ پیار محبت رہ گیا، نہ اوہ جیاں بندے رہ گئے نیں۔ لیکن اپنے جیاں دی رونق ہوندی۔ ہاں، پرانا وقت ویکھ کے نا یاد کر کے ذرا تسلی ہوئی ذرا اوتھے جتھے وڈے بہندے رہے نیں، وڈے کھلوندے رہے نیں۔ ساڈی جمن بھوئیں آ جیہڑی، اوہ اوتھے ساڈی ہوئی آ، اوتھے پرورش ہوئی آ۔ تے اپنے گھر اپنے گہمو گہم وس رہے سن۔ ہن وی ماں گھر ای ویہلے ہو گئے نا۔ ہن تاں گھر رونقاں ای مک گئیاں، بندے رونقی بندے ویسے مک گئے ماں۔ شغلی بندے ہوندے سی، گپ شپ مارنے آ یار۔ دادا، مینوں بڑا دکھ لگدا کسے ویلے، ویکھو کنے بندے موت نے مکا چھڈے۔ سارا پنڈ ای مک گیا مطلب۔ سارا۔ نویں پول ساری۔ ہن جائی دا پنڈ، بندے وچوں بہتے پچھاندے نہیں۔ میں ویسے نہیں پچھاندا، مینوں تاں بہتے پچھاندے نیں کہ میں نہیں کسے نوں پچھاندا، کیونکہ منڈے سارے نویں نیں کول۔ جیہنوں پچھیا توں کیہدا پتر اے؟ فلانے دا، لے بئی جم کے جوان ہو گیا۔ اپنے توں پچھلے بازار دا نہیں پتا کیہدے بچے تے کیہدے نہیں اے۔ کدی نہ آئے، نہ گئے، نہ لین نہ دین۔ امی تھک گئی آ۔ امی نوں میں کہیا جیہڑا مائی نے ماما جانڈا جیہڑی اے۔